تب بشوالی صدری و یسری صلی اللہ محمد و آل محمد لہودہ پتھر تے شرسی لہودہ پتھر تے شرسی زوار والنا اندے شرسی یزید باطلائی مٹ گیا ہے حسین حق ہمیشہ رسی. چلو بھائی عمران شاہ دا حکم ہے محمد حسین شاہ دا حکم ہے تے میرا دل ہی میں بجڑا میں تواڈا مزاج چاہنا او بنے تے ویراواں دے حوالے نے برکت قصیدہ پڑھیے جی حسین کی عجب تو پچھدا ہے حسین کی رکو کیتا قیام کیتا سجدہ دیتا تے سجدے چوں سر چا کے اجے تو پچھدا ہے حسین کی اجے وی تو پچھدا ہے حسین کی اجے وی تو پچھدا ہے حسین پھر گھر قدم رکھے پہن بھیران ویکھے سر تے چادر کر لیندی ہے اجے وی تو پچھدا ہے حسین کی اجے وی تو پچھدا ہے حسین کی اجے وی تو پچھدا کسے لنگر کرنا ہوئے کل بھی لب پوسی اجبی تو پچھتا ہے حسین کی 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 محمد مصطفیٰ دا کلمہ پڑھا رہا تینا چھے مہینے دل یسگار کال بلا دے میدان نو لکھ نہ لوں جت گیا اجبی تو پچھتا ہے حسین مہینے دی شفیر ایڈا کریمے اس نے نوکرا دیا ایک دیر دی پانچے اجے وی تو پچھدا ہے حسین کی اجے وی تو پچھدا ہے حسین اٹھائی ممبر میں دے بنا لا جیویں میرا میراج ہے ایویں سر شاہ آج ہی حج تے گئے تدا تھوڑی تو کر مول دا کھاندے رہے لوار کر بلا گئے تدا کروڑا دیا تو کر علی منتا کرتے رہے اجے وی تو سامنے محترم ذاکر اہل بیت حسنین حادی صاحب پر محمد والے محمد سلوات کچھ اچھ نہیں سلوات پر محمد والے محمد سلوات پر علی بارس صاحب بھائی مرتضی عاشق صاحب بھائی بھائی مشتاق شاہ جی بھائی محسن تھائیم صاحب نعید عباس جھگ صاحب اور بھائی غلام عباس کلانی صاحب حسن صادق صاحب یہ سارے ذاکرین اس دروازے دے باہر ہیں تے تواڈی مہربانی ساڈی اپنی کوئی مجبوری ہے سارے اس پاسے نہ جاؤ سوائے ذاکر تو اگر سکیورٹی والے کھڑے نے پھر بول دین تے تسی ادیو کیوں بول دے برائے مہربانی کوئی بھی عزاداراں چوں اس پاسے نہ جاوے کیونکہ وہ سارے وہ سکیورٹی والے انہاں دے ارد گرد کھڑے تو برائے مہربانی اس گل دے ذمہ دار اگر کوئی کر دے تو تواڈے نال تسی آپ ذمہ دار ہو اسی نہیں ہاں پھر نہ آکھے جے بھی کسے آیا اسی نہیں چاہندے کوئی کسے نال اچا بولے کیونکہ اسا پھوڑی بچھائی
इस पासे कोई ना जावे इतने सारे वीर तां असीं जल्दी जल्दी पढ़ा रहे हैं ताकि वो सारे इकट्ठे आन मैंबर ते फिर नौकरी वो सारे दे पर मुहम्मद वाले मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम।